کلا اذا دکت الارض دکن دکا۔ گزشتہ خطبہ جمعہ دے اندر سورۃ الفجر دی تفسیر کردیاں بات اس مقام تے پہنچی، کلا بل لا تکرمون الیتیم ولا تحاضون علی طعام المسکین۔ تانوں کی مسئلہ ہے تسی یتیم دی عزت کیوں نہیں کرتے؟ ولا تحاضون علی طعام المسکین، اور لوگاں نو مسکین دی خدمت تے کیوں نہیں ابار دے؟ ایک کہ مسکین دی خدمت خود کرنا، ایک کہ دوسرے نو کہنا کہ فلاں بندہ مسکین ہے اے نال تعاون کرو۔ تو دوسرے نو دعوت وہ بندہ دے گا جڑا خود بھی مسکین دی خدمت کردا ہوئے گا۔ جڑا خود خدمت نہ کرے، مسکین دے بارے اپنے دل اندر محبت نہ رکھے، وہ دوسرے نو والا کیویں کہہ سکتا؟ یعنی کہ اس قدر مسکین دے نال محبت کرن دا حکم دیتا کہ خود بھی یہ دی خدمت کرنی ہے، خود بھی خیال رکھنا ہے اور دوسرے نو ہی دعوت دینی ہے۔ اور جیڑا بندہ دوسرے نو دعوت دیندا کہ فلاں بندہ مسکین ہے یہ نال تعاون کرو، پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اشفعوا توجہوا، تسی سفارش کیتی ہے تو انہوں سفارش کرن دا بھی اللہ اجر عطا کرن گے۔ پیسہ دوسرے دا خرچ ہوئے گا، تعاون دوسرا بندہ کرے گا، لیکن توانو سفارش کرن دے نال، توانو کہن دے نال، اپنے بل ہلان دے نال، اپنی زبان و حرکت دین دے نال اللہ اجر عطا کرن گے۔ کیوں؟ کہ تساں مسکین دی محبت اپنے سینے دے اندر، دل دے اندر انتہائی زیادہ بٹھا دی۔ حکم تے یہ سی کہ یتیم دا خیال رکھو، مسکینہ دی خدمت کرو، دوسرے دے کم آؤ، اوکھے سوکھے ویلے دا خیال رکھو، لیکن اللہ فرماندے نے تواڈی کایا الٹ پلٹ گئی، تساں اپنی تقسیم نو ٹیڑھا کر دیتا۔ حکم توانو اے سی کہ دوسریاں دا خیال رکھو، دوسریاں دے نال تعاون کرو، دوسریاں دی محبت اپنے دل دے اندر بٹھاؤ، دوسریاں دے اوکھے سوکھے ویلے کم آؤ، لیکن تساں اپنی تقسیم نو ایسا ٹیڑھا کیتا کہ تسی وراثت دا مال بھی ہڑپ کر گیا۔ جے چاہے کہ مسکینہ دی خدمت کر دے، یتیمہ دا خیال رکھ دے، دوسرے لوگاں تے خرچ کر دے، دوسریاں تے خرچ کرن دی بجائے جنہ دا حق تساں دینا سی تسی انہاں دا حق بھی دبا گئے۔ وَتَأْكُلُونَ التُّرَاثَ أَكْلًا لَمًّا، تو انہوں کی ہو گیا تسی وراثت دا مال ہی کھا گئے۔ اکلًا لمّا آندے نے جو کچھ بندے نو لبے کھا جائے، پنجابی چاہتے نا جو ہتھے چڑھے چھڑے نہ کھا جائے۔ تو انہوں تے آرڈر اے سی کہ دوسرے تے خرچ کرو، تسی اپنے دا حق دبا کے وراثت دا مال کھا گئے۔ اور وراثت دا مسئلہ ایک ایسا ہے کہ اگر میں اپنے معاشرے دی عکاسی کرا تے نتیجہ اس بات تے پہنچدا ہے جس کی لاٹھی اس کی بھینس، کہ جنہیں ہاتھ بھی لاٹھی آ گئی ہے نا انہیں کٹ نہیں کیتی۔ اس مسئلے دے اندر تسی آ کے اے نہیں کہہ سکتے کہ وڈا بھرا جرمدار نہیں ہو سکتا، ہمیشہ چھوٹے دا ہی قصور ہوندا۔ اس مسئلے دے اندر آ کے تسی اے نہیں کہہ سکتے کہ ہمیشہ وڈے دا ہی قصور ہوندا ہے، چھوٹے دا نہیں ہوندا۔ اس مسئلے دے اندر آ کے تسی اے نہیں کہہ سکتے کہ ہر جگہ تے اولاد دا ہی قصور ہوندا ہے۔ اس مسئلے دے اندر آ کے تسی اے نہیں کہہ سکتے کہ ہر جگہ تے باپ دا ہی قصور ہوندا ہے، بلکہ جس کی لاٹھی اس کی بھینس، جدے ہتھے جو شے آئی ہے نا انہیں معافی نہیں دیتی۔ اگر باپ دے ہتھے کوئی شے لگی ہے انہیں معافی نہیں دیتی، اگر اولاد دے ہتھے کوئی شے آئی ہے اولاد نے کٹ نہیں کیتی، اگر وڈے بھرا دے ہاتھ کوئی شے آ گئی ہے انہیں چھوٹیاں دا حق مارے، اگر چھوٹے دے ہاتھ کوئی شے آ گئی انہیں وڈیاں دا حق مارے، بھیناں دے ہاتھ کوئی شے آئی انہیں بھراواں دا حق ماریا، بھراواں دے ہاتھ کوئی شے آئی بھیناں دا حق ماریا۔ اس معاشرے دی کایا اس انداز نال پلٹ چکی ہے کہ جدے ہاتھ جو شے آئی ہے انہیں کٹ نہیں کیتی۔ اللہ نے ایویں نہیں آکھیا وَتَأْكُلُونَ التُّرَاثَ أَكْلًا لَمًّا، او تانوں کی ہو گیا تسی وراثت دا مال بھی ہڑپ کر گئے ہو۔ تانوں تے آرڈر اے سی دوجیاں دا خیال رکھ دے، دوجیاں تے خرچ کر دے، تسی اپنے بھراواں تے، اپنیاں بھیناں تے، اپنیاں اولاداں تے، اپنے والدین تے خرچ کرن دی بجائے او جنہاں دے حق تساں دینے سن اللہ نے فرض کیتے سن، تواڈے تے ضروری قرار دیتے سن، تسی وہی کھا گئے۔ کھادے کیوں؟ اللہ نے وہ بھی وجہ بیان کی تھی وَتُحِبُّونَ الْمَالَ حُبًّا جَمًّا، کہ تسی دنیا دے مال بڑی محبت کر دے ہو،
حبن جمع پنجابی اندر آندے نے انی محبت کرن کہ تسی دنیا دے مال نال انی محبت کر دے تواڈے نزدیک بس دنیا دا مال اور پیسہ ہی سب کچھ ہے. تانوں کوئی رشتے دا خیال نہیں کہ میری اولاد ہے, کوئی رشتے دا خیال نہیں کہ میرا باپ ہے, کوئی رشتے دا خیال نہیں کہ میرا بھرا ہے, کوئی رشتے دا خیال نہیں کہ میری بہن ہے. وَتُحِبُّونَ الْمَالَ حُبًّا جَمًّا بس دنیا دے مال تے سپ بن کے بہ گئے. ایسی انی محبت دنیا دے مال نال کر دے اور بڑی بڑی ٹیری تقسیم پائی جاندی. کتے ایسی تقسیم پائی گئی کہ وڈے بھرا دے ہاتھ جو کچھ آیا سمیٹ گیا, چھوٹے نو کچھ نہیں دیتا. کتے چھوٹے دے ہاتھ آیا وڈے نو کچھ نہیں دیتا. کتے باپ دا وس چلیا انہیں پتر نو آگ کر دیتا. لو جی میں نو آگ کر دیتا. اللہ اکبر, آگ کر دیتا. میرا کچھ نہیں لگتا, ایدہ میرے نال کوئی تعلق نہیں, اے میری وراثت دا ہی حقدار نہیں. آگ کر دیتا, اشتہار چھپوا دیتے, میڈیا تے شائع کر دیتا. سرکار نے بھی قانون بنا دیتا کہ پتر تو آگ ہو گیا. فرمایا نہیں, جدے حق اللہ نے مقرر کر دیتے نے انہوں کوئی ماں دا لال حق تو محروم نہیں کر سکتا. سورہ نساء, اللہ نے سورہ نساء دے اندر فرمایا فریضۃ من اللہ ان اللہ کان علیما حکیما. سورہ نساء دی آیت نمبر 11 فرمایا فرض ہے اللہ دی طرفوں تواڈے تے کہ تسی اپنی اولاد دا حق دیو. تے حق دینا کہنجے للذکر مثل حظ الانثیین. ہاں جی, بیٹی نو ادا تے بیٹی نالوں بیٹے نو ڈبل. لیکن ملنا کدو ہے جدو باپ دنیا تو چلا گیا. جدا مال دنیا تے ہے سی وہ چلا گیا, وہ باپ دا سی یا ماں دا سی, او دے فوت ہون تو بعد وراثت بنی. اگر وہ فوت نہیں ہویا دنیا تو گیا نہیں تے وراثت نہیں بنی. وراثت دے تمام قانون ہی ادو لاگو ہوندے نے جدو انسان فوت ہو جائے, وگرنہ وراثت دے قانون لاگو ہی نہیں ہوندے, وراثت بندی نہیں. ہاں اگر کوئی باپ چاہتا ہے کہ میں اپنی زندگی دے اندر تقسیم کراں تو انہوں ہدیہ کیا جائے گا, تحفہ کیا جائے گا. پھر یہ وڈ نہیں ہوئے گی کہ دھی نو ادا تے پتر نو ڈبل, بلکہ پتر دا تے دھی دا برابر سانجھا حصہ ہوئے گا. اگر ₹1,00,000 بیٹے دا تے ₹1,00,000 بیٹی دا. کہانی ونڈ کرتا بیٹی نو محروم کرتا. کعبہ دے رب دی قسم اللہ دی عدالت دے اندر بہت بڑا مجرم ہے. اللہ دی عدالت دے اندر بہت بڑا مجرم ہے. کیوں کہ باپ نو شان کنے دیتی ہے؟ بولو, باپ نو مرتبہ کنے دیتا؟ یہ تھوڑا مرتبہ ہے کہ اللہ نے فرمایا کہ باپ راضی ہے تے رب راضی ہے. کیوں جی, تھوڑی شان ہے. اگر باپ ناراض ہے تے رب ناراض ہے. یہ مرتبہ دینے والا کون ہے؟ اسے اللہ نے کہا کہ باپ نو حق حاصل نہیں کہ اولاد نو محروم کرے. جس رب نے باپ نو اتنی شان عطا کیتی ہے, اتنی عظمت عطا کیتی ہے, کیا اس باپ دا پھر حق نہیں بنتا کہ اللہ دی گل نو منے, اولاد دے اندر برابری کرے, بیٹے نو ہی اپنی زندگی دے اندر برابر دوے, بیٹی نو ہی اپنی زندگی دے اندر برابر دوے. اگر بیٹیاں نو دے دیندا, بیٹیاں نو نہیں دیندا مجرم. ایک پتر نو دے دیندا دوجے نو نہیں دیندا مجرم. نبی علیہ الصلوۃ والسلام نے ایویں تے نہیں سی فرمایا کہ کل قیامت دا دن ہوئے گا بندہ جنت وچ جان لگے گا, بندہ جنت وچ جان لگے گا. یاتی بصیام و قیام, روزے رکھ کے آیا, نمازاں پڑھ کے آیا, زکاتاں دے کے آیا, صدقہ و خیرات کر کے آیا, نیکیاں دے پہاڑ لے کے آیا, جنت دی طرف جان لگے گا, رو کے آ جائے گا, پڑھ لیا جائے گا, رو کے آ جائے گا. کون آئے گا؟ اکالا مالا جدا مال کھادا سنا آ جائے گا. جنہوں وراثت دا حق نہیں سنا دیتا اوتھے آ جائے گا. دنیا دے اوتے نہ پکڑے نہ کچھ کہے, باپ سمجھ کے چپ کر رہے کہ لوگ کی کہیں گے. دنیا دے چھترا تو ڈردیاں اولاد چپ کر رہے, اپنے باپ نو کچھ نہ کہے تے باپ اے نہ سمجھے کہ میں رب دی عدالت دے اندر بری ہو گیا. کیوں جی ایسیاں اولاداں ہیں کہ نہیں کہ لوگاں دے تانیاں مینیاں تو چپ کر رہندیاں نے لیکن ٹھڈوں راضی نہیں ہوندیاں. پھر ٹھڈوں یہ آندیاں نے کہ ساڈا حق ماریا گیا, اگے جا کے پکڑ لین گے. اسی آنے جی اولاد راضی ہے جی, مولوی جی کچھ نہیں جی, اولاد خوش ہے جی, صرف میرے تواڈے منہ تے خوش ہے. فیصلہ پھر اللہ دی عدالت چ ہوئے گا. آقا لا مالا نبی علیہ السلام فرماتے لے کے آ جائے گا شکایت, پھر پتر آ جائے گا, دھی آ جائے گی, بھرا آ جائے گا, جن نے بھی وراثت دا مال کھادا آ جائے گا. نیکیاں اینو دے دتیاں جان گیاں, کسے نو ماریا سو تے نیکیاں اینو دے دتیاں جان گیاں. وراثت دی لڑائی دے اندر آ کے جنوں گالاں کڈیاں شاتما ہادا زارابا ہادا, کسے نو ماریا سو کٹیا سو گالیاں کڈیاں سو بے عزت کیتا سو, سارے آ جان گے. ایمانداری نال دسو وراثت دے جھگڑے دے اندر آ کے جنوں بد زبانی پیا کردا او اپنی بد زبانی دی وجہ تو ہی ایدا گریبان پیا پکڑدا. انہیں حق تے میرا بندہ سی, انہوں چاہیے نہیں سی بد زبانی کرنا لیکن انہیں بد زبانی کی تھی, اس بد زبانی دی وجہ تو ہی پکڑیا جائے گا. مال کھانا تے دور دی گل, اکل مال ہاذا ضرب ہاذا شتم ہاذا, اے سارے حدیث کے الفاظ کہ بد زبانی دی وجہ تو ہی پکڑیا جائے گا.
نیکیاں ملن گیا، جنہوں مندہ بولیا انہوں بھی نیکیاں ملن گیا، جنہوں گال کٹی سو انہوں بھی نیکیاں ملن گیا، جنہوں ڈنڈا ماریا سو انہوں بھی نیکیاں ملن گیا، جنہوں فیر ماریا سو انہوں بھی نیکیاں ملن گیا، جنہوں گھوریاں پا کے ویکھیا سو انہوں بھی نیکیاں ملن گیا۔ آ جان گے پھر سارے پکڑن والے۔ نبی علیہ السلام فرماتے ہیں جب یہ سارے آ جان گے نا، پھر کہ تو وڈا بڑا آئے گا، کہ تو چھوٹا آئے گا، کہ تو وشکار لائے گا، سارے آ جان گے نا، یہ نیکیاں مک جان گیا، ختم۔ آپ فرماتے ہیں جی حق لین والے باقی ہوں گے، کیونکہ انہیں جرم ہی ایسا کیتا، وراثت دا پھڈا ایسا پیا، مکان والے پاسے ہی نہیں آئے، نسلہ بیت گئیاں، سال ہا سال تو لڑائی چل دی گئی، کئی پیڑیاں گزر گئیاں، کئی جی وچوں دنیا تو ڈر گئے، لیکن انہوں نے وراثت دا پھڈا نہ مکایا، لمکاندے رہا، طول دیندے رہا جھگڑے نو۔ حق لین والے پھر اجے بھی باقی ہون گے، جنی دیر بد زبانیاں کردا رہا پھر تھوڑے ہونے نے حق لین والے، کیا انہوں دا حق پھر اینا کوئی ہوئے گا صرف؟ فرمایا نیکیاں ہو گئیاں، فرمایا یہ دے گناہ پھڑ کے نا، یہ دے گناہ پھڑ کے اجڑے حق لین آئے نے انہاں دے گناہ پھڑ کے یہ دے کھاتے پا دیتیاں جان گیاں جدیاں نیکیاں ہو گئیاں۔ دنیا تو نیکیاں لے کے جان والا ان لوگاں دے گناہ لے کے جہنم میں جا رہے ہیں، کیوں کہ انہیں حق نہیں دیتا، چاہیے تو یہ سی کہ دوجیاں تے خرچ کردا، دوجیاں دا خیال رکھدا، تے اللہ فرماندے نے دوجیاں دا خیال رکھن دی بجائے وہ اپنیاں دے ہی حق مار گئے ہو، اپنیاں دے حق ہڑپ کر گئے ہو۔ وَتَأْكُلُونَ التُّرَاثَ أَكْلًا لَمًّا وَتُحِبُّونَ الْمَالَ حُبًّا جَمًّا، وراثت دا مال کھا کے ہڑپ کر کے حصہ دیتا ہی نہیں، جدا جو بندہ نہیں دیتا۔ پھر ساڈے معاشرے دے اندر عجیب جی کہانی چلی ہوندی ہے کہ بہانے کیتے جاندے نے، میرا جی ہن شناختی کارڈ مکا، ہن فلانا کاغذ پورا ہونے والا ہے، خام خواہ کیس نو لمکایا جاندا ہے، کیوں؟ جس کی لاٹھی اس کی بیٹھ، جدے قبضے دے اندر باپ دا مکان ہے وہ اندر چل میں جھٹ کو سال ہور ود اتنے کٹ ہی لواں۔ یاد رکھو جڑا جان بوجھ کے اس معاملے نو لٹکاندا ہے، لمبا کردا ہے، وہ بھی رب دی بارگاہ دے اندر مجرم۔ ہاں کاغذی کاروائی تے وقت لگدا ہے، کوئی مہینہ 2 مہینے 4 لگ سکتے ہیں، کوئی حرج نہیں، دوسرے نو مہلت دینی چاہیے، صبر کرنا چاہیے۔ یہ بھی مطلب نہیں کہ اگلے دن ہی سارے ہتھوں پائی ہو جاندو جی ہنے ہی فیصلہ مکاؤ، وقت لگ جا سکتا ہے، لیکن خواہ مخواہ نہیں لٹکانا چاہیے۔ کیوں کہ اللہ دلاں دے راز جانتا ہے، اللہ نو ساڈے دل دے ارادیاں دا پتہ ہے، خواہ مخواہ لیٹ بھی کر رہے ہیں کہ واقعی حکومتی مجبوری دی وجہ تو لیٹ ہو رہی ہے۔ فرمایا وَتَأْكُلُونَ التُّرَاثَ أَكْلًا لَمًّا، وہ وراثت دا مال کھا گئے، وَتُحِبُّونَ الْمَالَ حُبًّا جَمًّا، اور دنیا دے مال نال تسی اینی ہی محبت کر دے ہو، اور بڑی بڑی عجیب محبت پائی جاندی ہے، کتے بیٹی دی محبت باپ دے دل دے اندر آ گئی ہے، انہیں بیٹیاں نو محروم کر دیتا، کتے بیٹے دی محبت باپ دے دل اندر آ گئی ہے، انہیں بیٹیاں نو محروم کر دیتا، کیونکہ میں تم پہلا دسیا کہ اس میدان وچ کچھ نہیں کیا سہ سکتا، جس کی لاٹھی اس کی بیس، جدا جنہ وس چلدا اوناں کٹدا، تاں ہی اللہ نے سب نو برابر رکھیا وا تاکلون التراث اکلا لما، او تانوں ہو کی گیا، تانوں تے حکم دیتا سی دوجیاں تے خرچ کریا جے تسی اپنے دے حق مار گئے۔ وَتُحِبُّونَ الْمَالَ حُبًّا جَمًّا، دنیا دے مال نال تسی انی محبت کر دے ہو۔ کَلَّا اِذَا دُکَّتِ الْأَرْضُ دَکًّا دَکًّا، فرمایا خبردار وہ ویلا یاد رکھیا جے جدو زمین نو ہلا کے کٹ کٹ کے چورا تے ریزا کر دیتا جائے گا، قیامت آ جائے گی، قیامت برپا ہو جائے گی، تو انو او وقت بھول گیا وراثت دا مال کھان لگیا۔ کَلَّا اِذَا دُکَّتِ الْأَرْضُ دَکًّا دَکًّا وَجَاءَ رَبُّكَ وَالْمَلَكُ صَفًّا صَفًّا، زمین نو کٹ کٹ کے ہلاک کر دیتا جائے گا، ریزا ریزا کر دیتا جائے گا، انہی ہوئی روئی دی طرح اڑے گی، پہاڑ اڑدے نظر آؤں گے۔ اللہ ایک وقت آئے گا زمین و آسمان لپیٹ لیں گے، مختلف حالتاں ہون گیاں، کیفیتاں ہون گیاں قیامت دیاں، یہ ساریاں ہولناکیاں بیان کر کے اللہ فرماتے ہیں وَجَاءَ رَبُّكَ وَالْمَلَكُ صَفًّا صَفًّا، تیرا رب آئے گا میدان محشر دے اندر تہاڈا حساب کرنے واسطے، اب فرشتیاں نو نال لے کے، فرشتیاں نے صفحہ بنائیاں ہون گیاں وَجَاءَ رَبُّكَ وَالْمَلَكُ صَفًّا صَفًّا، فرشتیاں نے صفحہ بنائیاں نے، تیرا رب آئے گا، پھر میدان محشر دے اندر آئے گا، میدان محشر دے اندر آ کے جدو حشر دا میدان قائم ہوئے گا، اللہ فرماتے ہیں وَجِيءَ يَوْمَئِذٍ بِجَهَنَّمَ، پھر جہنم نو ہی لے آندا جائے گا، جہنم نو ہی لے آندا جائے گا، جہنم آئے گی تو کس طرح آئے گی؟ اللہ اکبر، نبی علیہ السلام نے فرمایا کہ جہنم آئے گی 70,000 لگام پہنائی جائے گی، آوازاں نکال دی آئے گی، داڑا مار دی آئے گی، تکاد تمیز من الغیظ، جہنم دی اپنی کیفیت ہوئے گی کہ انج لگدا پیا جویں غصے دے نال پھٹ جائے۔ تانوں شاید تجربہ نہیں، کٹھیالی پھٹدی کدی ویکھی؟ جنہاں دا کام ہے نا کٹھیالیاں دا، انہاں نوں پوچھا جے جدوں ہیٹ ضرورت تو زیادہ ہو جاندی کٹھیالی بھی پھٹ جاندی، کیوں جی ہیٹ زیادہ ہوندی پھٹدی ہے۔ اللہ فرماتا ہے جہنم دی ہیٹ اس قدر گرمی زیادہ آئے گی کہ جہنم دی بذات خود کیفیت ہوئے گی تقاد تمیز من الغیظ، پھٹ جائے ان قریب، آوازاں مار دیے،
داڑا مار دی آئے گی، رولا پاندی آئے گی، خوفناک قسم دی آوازاں نکلن گیا۔ جے نہیں تجربہ تے کدی پانی دے پل تے کھلو کے ویکھیا جتھے چال بنی ہوندی، وہ پانی چلن دی کنی خوفناک آواز ہوندی، اسی طرح اگ دی بھی آواز ہے، اگ بھڑکن دی بھی آواز آئے گی، 70,000 لگام پہنائی جائے گی۔ اور نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے ایک لگام نو 70,000 فرشتے نے پکڑیا ہے گا، تھامیا ہے گا۔ پتہ کی آکھے گی اللہ نے، اللہ اج لے آ مجرم جنے آنے جڑے دنیا دے اوتے تیرے احکامات نو نہیں سن مندے، تقریراں بھی سندے سن، درس بھی سندے سن، قرآن دی آیتاں بھی سندے سن، تیرے احکامات سارے سن کے ایک کنوں سن کے دوسرے کنوں کر دیندے سن، لیا پھڑ کے انہاں نو اللہ مجرم سٹھن گے۔ تیری کیفیت یہ ہوئے گی، یہ بھوک ہی نہیں ہوئے گی، بار بار آکھے گی حل من مزید، حل من مزید، اللہ اور لیا اور لیا اور لیا، حتیٰ کہ مجرم ختم ہو جان گے لیکن یہ بھوک نہیں مٹے گی، بار بار پھر بھی اللہ نے کہا کہ حل من مزید، اللہ اور لے کے آ۔ یہ کیفیت جدو انسان چ پیدا ہو جاتی ہے نا کہ دنیا دا مال ہور بس ہور بس ہور، کسی دے حق دی پرواہ نہیں کرنی، بس ہور، کوٹھیاں بنگلے بس ہور، گڈیاں ہور، کسی دا حق دین دی ادھر توجہ نہیں کرنی، بس ہور۔ اللہ فرماتے ہیں انجی ہور پھر جہنم کٹے گی، حل من مزید کہہ کے اللہ لے آنا پھر اپنے مجرم۔ رَا وَجِيَ يَوْمَئِذٍ بِجَهَنَّمَ، جہنم نو لے آندا جائے گا، داڑا مار دیا گیا، انجی غصے نال پھٹ جلدی جی میں۔ یومئذ یتذکر الانسان وانیٰ لہ الذکریٰ، اس وقت انسان دے ہوش کھلن گے، ہائے میں کتھے زندگی برباد کر گیا، میں اولاد دی محبت اندر آ کے انہاں دا کچھ بن جائے، گل تے مگر ایڈی کوئی ہوندی ہے، انہاں دا کچھ بن جائے، بس ایک دا کچھ بن جائے، باقی جو مرضی کر دے پھرن، جڑا ایک دا کچھ بناندا رہیا نا اتھے پھڑیا جائے، ادو اکھاں کھلن گیا، یومئذ یتذکر الانسان، اللہ دے ادو نصیحت پکڑے گا، کاش میں کی کر بیٹھا، فرمایا وَأَنَّىٰ لَهُ الذِّكْرَىٰ، لوگوں ہون اکھاں کھلیاں دا کی فائدہ، جب چڑیاں چگ گئی ہون اکھاں کھلن دا کی فائدہ، ہون نصیحت حاصل کرن دا کی فائدہ، دنیا دے اوتے نصیحت حاصل کرن دا وقت سی، ٹائم سی، نہیں کیتی، پسے پوچھ ڈالدا رہا، ایک کنوں سنی دوجے کنوں کر دیتی، وَأَنَّىٰ لَهُ الذِّكْرَىٰ، اللہ نے ہون تینوں نصیحت حاصل کرن دا کی فائدہ، یقول یا لیتنی قدمت لحیاتی، پھر اس وقت آکھے گا انسان افسوس افسوس، کاش میں اگے واسطے بھی کچھ تیاری کر لیندا، کاش میں دوجیاں دے حق نہ ماردا، یقول یا لیتنی قدمت لحیاتی، کاش میں دوجیاں دے حق نہ ماردا، اگے واسطے بھی کچھ تیاری کر لیندا۔ اللہ فرماندے نے فَيَوْمَئِذٍ لَا يُعَذِّبُ عَذَابَهُ أَحَدٌ، ہون بڑیاں نصیحتاں پھڑنا پیا، آج تے میں تینوں انج دی مار مارنی ہے جنج دی مار کوئی بھی نہ مار سکتا۔ فَيَوْمَئِذٍ لَا يُعَذِّبُ عَذَابَهُ أَحَدٌ، فرمایا ایسی سزا دیاں گا، ایسا عذاب کراں گا، ایسی سزا کوئی بھی نہیں دے سکے گا۔ دنیا دے اوتے وہ جیل خانہ ایسا کوئی بنیا ہی نہیں، دنیا دے اوتے ایسا کوئی جلاد بنیا ہی نہیں جڑا ایسی سزا دے سکے، ایسے ظالم جلاد میں قیامت والے دن جہنم دے دروغے رکھے نے، لا یعصون اللہ ما امرہم، اللہ فرماتا ہے جڑا سا انہوں نے حکم دے دینا انہوں نے کمی بیشی ذرا بھی نہیں کرنی۔ یہ دنیا دی سزا نہیں کہ جج نے آرڈر کر دیتا ہے انہوں 10 کوڑے مارنے نے تو انہوں رشوت لگ جائے، وہ 10 کوڑے بھی مارے لیکن چل پولے پولے، نہیں انہوں نے اینی بھی رعایت نہیں کرنی کہ چل اللہ نے آرڈر کر دیتا انہوں 10 ذرا پولے پولے مار دیو، لا یعصون اللہ ما امرہم، اللہ دی نافرمانی نہیں کرن گے۔ فیومئذ لا یعذب عذابہ احد، فرمایا ہون نصیحتاں بڑیاں پھڑنا، ہون انہیں کاش میں اگے دی کچھ تیاری کر لیندا، دوجیاں دا حق دے لیندا، وراثت دا مال ہڑپ نہ کردا، نہ کھاندا وراثت دا مال، لیکن اج تینوں ہون میں انج دی سزا دیاں گا جن دی کوئی نہیں سزا دے سکیا تینوں۔ دنیا دے اوتے یہی آندا ہے نا میرے کولوں کوئی لے کے وہائے، کیوں جی انج ہی آندے نا، میرے نال وڈا دھکیشا کرنے والا کون، میں عدالتیں جاواں گا، میں کچہریاں جاواں گا، میرے فلانے نال تعلقات، میرے فلانے نال تعلقات، نکل جان گے سارے تعلقات، کوئی ایس پی ڈی سی کوئی ارلا پرلا افسر اوتھے کام نہیں آئے گا۔ دنیا تے آندا رہے میرے کولوں کون ہے لین والا، اللہ آندا رہے اج پھر تینوں انج دی مار ماراں گا کہ انج دی مار پھر تینوں کوئی بھی نہیں مار سکے گا۔ فیومئذ لا یعذب عذابہ احد ولا یوثق وثاقہ احد، اللہ فرماتے ہیں ایسا بن کے ماراں گا کہ ایسا بن کے بھی کوئی نہیں مار سکے، ولا یوثق وثاقہ احد، ایسا بننا گا کہ کسی نے تینوں انج دا بنیا بھی نہیں ہوئے گا۔ دوسرے مقام تے کی فرمایا خذوہ فغلوہ ثم الجحیم صلوہ
ثم فی سلسلۃ ذرعها 70 ذراعا فاسلکو کہ اس مجرم نو پھڑ لو 70 گز لمبے زنجیراں دے نال سنگلاں دے نال جکڑ کے نو جہنم دے اندر سٹ دیو 70 گز لمبے سنگل دے نال کدی کسی نے مجرم نو بنیا ایویں نہیں اللہ کہہ رہا ہے ولا یوسک وثاقہ احد انج دا بن کے ماراں گا پھر کوئی نہ مار سکے گا دنیا دے اوتے وراثت دا مال کھانا بڑا سوکھا کسی دا حق مارنا بڑا سوکھا لیکن اللہ فرماندے نے جنیاں نافرمانیاں جنہ تکبر دنیا تے رہ کے کیتا ہی میرے احکامات نو ٹھکرائی تے بڑے غصے دے اندر جوشیلے انداز دے اندر بہن بھراواں دی تذلیل کردا رہیا کون ہے میرے کو لے کے دین والا میرے کو کوئی لے کے وہاں ہے اے دعوے کردا رہیا نا میرے کو کوئی لے کے وہاں ہے لے پھر اج اسی دعویٰ کرنے ہیں ساڈے ورگی کو مار مار کے وہاں ہے ایسی مار مارا گا تے ولا یوسک وثاقہ احد اللہ نے وراثت دا مال کھان دی تردید کی تھی وراثت دا مال نہ کھایا جائے وگرنہ جہنم دے اندر اے کیفیت ہے پھر پچھتاؤ گے پھر جہنم دے اندر جا کے آکھو گے ربنا ابصرنا وسمعنا فرجعنا نعمل صالحا انا موقنون اللہ اسی آنے نا مولی ہو رہے ہیں ایویں تپے رہندے نے ایویں گرم ہوئے رہندے نے ایویں انہاں نوں جو چڑھیا رہندا سی اج اساں اکھیں ویکھ لیا ربنا ابصرنا اساں اکھاں نال ویکھ لیا وسمعنا انہاں جہنمیاں دیاں مجرماں دیاں چیخاں اساں کناں دے نال سن لیاں نے فرجعنا اللہ دنیا تے واپس کے بھیج دے نعمل صالحا اللہ ہن اسی بندے دے پتر بن کے رہواں گے دوجیاں دے حق دیاں گے انا موقنون سانو یقین آ گیا کہ واقعی انج ہی ہے اللہ فرمان گے بس ہن واپس جان دے دروازے ہی بند ہیں واپس نہیں جانا لیکن اے دے مقابلے تے جنہ لوگاں نے دوسرے دے حق دیتے وراثت دا مال نہیں کھادا دنیا دے مال نال انی محبت نہیں کیتی اپنیاں دے بھی حق دیتے دوجیاں دے خرچ بھی کیتا اللہ فرماندے نے انہاں دی کی کیفیت ہے یا ایتھا النفس المطمئنہ انہاں تے پھر موت دا وقت آوندا تے مطمئن ہو کے رب دی ملاقات نو پسند کر لیندے نے اللہ تو میرے تے راضی ہو جا میں تیرے تے راضی یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی نبی علیہ السلام نے فرمایا روشن چہرے آؤں گے فرشتے روشن شکلاں لے کے آؤں گے جنتی رومال لے کے آؤں گے اللہ اکبر جنت دے وچوں خوشبو لے کے آؤں گے آ کے انہوں سلام کہیں گے السلام علیکم انہوں فرشتے نظر آؤں گے یہ ساری دنیا دی تھکاوٹ تے پریشانی ہی ختم ہو جائے کہیں گے یا ایتھا النفس المطمئنہ ہے مطمئن روح ہے مطمئن نفس ارجعی الی ربک راضیۃ مرضیہ بس آ جا بڑی ہو گئی ہے چلیے رب نال ملاقات دا ٹائم آ گیا اللہ بھی اعلان کرن گے کہ میں دے تے راضیاں جاؤ یہ نام میرے نیک بندیاں دے اندر آپ فرماندے نے یہ روح نو قبض کر کے اس جنتی رومال دے اندر لپیٹ کے فرشتے پہلے آسمان تے جاندے نے دروازہ کھٹکھٹاندے نے دروازہ جدوں کھٹکھٹایا جاندا دربان پوچھدا کون فرشتے تعارف کرواندے نے فلاں بن فلاں دی روح قبض کر کے لیا فرمایا اودے واسطے دروازے کھول دیتے جاندے نے آسمانہ دے دروازے کھول کے اتے بلندیاں تے علیین ایک دفتر ہے جتھے نیک روحاں دے نام درج ہوندے نے اوتھے دا نام درج کروا دیتا جاندا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی اللہ اپنے بندیاں دے اندر یہ نام بھی لکھ دیندے نے جنت وچ جان دا اعلان بھی کر دیندے نے یہ اعلان یہ جنتی بندہ جنتی انسان کون جنہیں حق نہیں ماریا وراثت دا مال نہیں کھادا دنیا دے مال نال انی محبت نہیں کیتی یتیم دا خیال رکھیا مسکیناں دا خیال رکھیا اور اللہ دی ذات دا شکریہ ادا کردا رہیا نمازاں بھی پڑھتا رہا روزے بھی رکھتا رہا اللہ دی ذات کے عاجزی انکساری بھی کرتا رہا کہ یا اللہ میں جنہیں جو کہا ایسا نیک اعمال کر دیتے ہیں اپنی بارگاہ دے اندر قبول کر لیں ایسے بندے نو ایسا پیغام ہوندا ہے اور جیڑا بندہ دوجیاں دے حق مار مار کے دنیا تو جاندا ہے اللہ دیاں نافرمانیاں توحید دے اندر بھی شرک دی ملاوٹ سنت دے اندر بھی بدعت دی ملاوٹ للہیت دے اندر بھی ریاکاری دی ملاوٹ ہر شے دے اندر ملاوٹ ہی ملاوٹ دین جیڑا مرضی دا ہویا من لیا جیڑا مرضی دا نہ ہویا چھڑ دیتا فرمایا جدوں موت دا وقت ہوندا نا ڈراونیاں شکلاں لے کے ہوندے نے فرشتے پھر ایدی روح چھپ دی ہے لک دی ہے اے مار مار کے دی روح نو کٹ دے فرمایا دا جسم انج چھلنی ہو جاندا جویں مل مل دا کپڑا ایک خاردار کانٹے دار درخت تے پا کے زور نال کھچیا جائے جویں او تار تار ہو جاندا انج دا جسم تار تار ہو جاندا جہنم دے وچوں ایک رومال لے آندا جاندا او دے اندر روح نو لپیٹ کے آسمان دیاں بلندیاں تے جا کے آسمان دا دروازہ کھٹکھٹایا جاندا تعارف کروایا جاندا کہ فلاں بن فلاں دی روح لے کے آئے ہاں دروازہ نہیں کھلدا آپ فرماندے نے دی روح نو پٹک دیتا جاندا سجین ایک دفتر ہے سجین
زمین دیاں تہواں دے نیچے جتھے رب دے بدبخت نافرمان رب دے نافرماناں دیاں روحاں دے نام درج نے اوتھے دا نام درج کر دیتا جاندا ہے۔ دی روح دی اینی بدبو ہوندی ہے کہ زمین و آسمان دے درمیان جنہ خلائے سارا بدبو دے نال بھر جاندا۔ یہ دوسرے دے حق مار کے دنیا تے جا رہے ہیں، لیکن جن نے دوسریاں دے حق نہیں مارے، نہ اللہ دا حق ماریا نہ دوجیاں دا حق ماریا، حقوق اللہ دا بھی خیال رکھیا، حقوق العباد دا بھی خیال رکھیا، فرمایا او دی روح آسمان دیاں بلندیاں تے جاندی ہے، زمین و آسمان دے درمیان جنہ خلائے سارے دا سارا جنتی خوشبو دے نال معطر ہو جاندا۔ اللہ سانو اپنے نیک بندیاں دے اندر شامل فرمائے، نیک لوگاں دا ساتھ نصیب فرمائے۔